نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ہاتھ بلند کر کے نعرہ حیدری، اہل بیت دشمن تے لعنت، اہل بیت دشمن تے لعنت، مجلس دی قبولیت واسطے بلند تر صلوات، زیادہ نہیں، حسین دے بھائی جان دو نقصان کربلا وچ ہوئے، حسین دا پہلا نقصان ہے بھین دی چادر، دوجا کربلا وچ اکبر تو وڈا قضیہ کوئی نہیں، انہیں حسین دی لاش تے آئیں، چاہے مقاماں جو بھائی انہاں کو ٹائم دیواں، انہاں نال لا کے ٹر پئے، پہلا قدم چاہ کے آدھے اکبر بچڑا میرے نال آلا، بچڑا میرے نال بول، تیرے لامن تو بعد میری بنائی ختم ہو گئی، قدم چیندہ ہویا وطا دے نانے دیا شکلان لا میرے نال آلا، اکبر دی آواز آن دیا بابا ابالے قدم نچا، جھن پوسے میرے قاتل خوش حسین، بھائی جان حسین ابالے قدم چائن، اکبر دی آواز آن یہ بابا مجبوری کیڑی آئی، ادھے بچڑا مجبوری ہے تری پھوپھیاں نال وعدہ کر آیا جو جیندہ ملے ساں وطن لو، ایویں بابے دے گل چ بائیاں چھوڑ دیتیاں اس بائیاں ودھا کے، ادھے بابا ہر کہندیاں بہناں دا اپنا نصیب، او میری بہن جڑی سات محرم دی انتظار چھائی تے دا محرم دی رات تک جیڑی آ دیا اکبر پلو میں بنے ساں، اکبر گانا میں بنے ساں، میں تری حصے دی بھینا، بھائی جانے لفظن جو اکبر دا سر بابے دے موڑے تو لامن لگے، حسین پہلی کہنا دی اندر آئے، سر تو امام لحائس پردے داراں دو رے کیا دے جائیں ملنا ہے اکبر کو، تے ہون جلدی جلدی آو ہون نہیں بچدا، میدان ری اکیندا ہون ہاتھ تے پر بڑھاو، جوانو پردداران جو سدا دائن یا کوئی نا ہر تو پہلے سین آلیا آئی، رون دیا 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 اکبر توں تا دام تڑا رات کو جنازہ چس، اکبر توں تا دام میں ڈاڈی نال سمسا، او بعد نظر دی نظر لگ گئی او میرا سونا بچڑا، جڑا ماتمی بیٹھے بھائی جان میں تکلیف دیندا رانا ہاتھ کھڑا کرے، او جوانو جڑا ماتمی بیٹھے بھائی جان جڑا چاکو مارے اوہی ماتمی ہوندا، جڑا سنگلی مارے اوہی ماتمی ہوندا، جڑا ایک ہاتھ نال ماتم کرے اوہی ماتمی ہوندا، جڑا اکلے کھڑ کے دو ہاتھ نال ماتم کرے اوہی ماتمی ہوندا، اکبر دی لاش تے بیبیاں پتھراں دا ماتم کیتا، رو کے آدین برباد مدینہ، ہائے جوانی جی میں بسم اللہ کر رہا، ہائے تو آڑے واسچ نہیں، ہائے تو آڑے واسچ میں کمیمبار دی قسم میں، ہر بی بی اکبر دی لاش تے ماتم کیتا، کیا اکبر دی مال نراز آئی، و ناراز نہیں لبدا، فضا دیے بی بی کیا ودی کریں دیے، میری سین گالے جبائیں پاکے آدھیے کوئی خبر ہوئی، میں کو داز جا فضا میں کو اندار خیمے ایندا نہیں، بھائی جانے تے ماجڑا وین کی دے سنائی بنا، میں کو ممبر دی کسا میں ماں خیمہ دوبار قدم رکھیں، بی بی رنیے حسین اکبر دے سینے دے ہاتھ رکھیں، بی بی رو رو کے آدھی کھڑی، یہ زہرہ دے جائے ماتا مکائے
سین تو ذرا ہاتھ کو چاچا حسین دے کیوں بی بی رو کے آدھیے میں ہاں ملیسا تو برچی کٹ گیل برچی نے جڑ دیتا غازی کو سرچا بھائی جانے تما دوینے بھین دوین من ممبر دی قسم دعا منگ دارانا شالک بھین دا بھران مر بھین دوال کھلے ہوئے ماتا ودی کریں دیئے رو رو کے ودی آدھیے میں کال کپڑے میں کون پاوچا میں داویر مار گئے میرے دور لاہوچا حسین دی چار سالان دی دھیئے اکبر دے لیتان دعا بیٹھئے رو رو کے آدھی بیٹھئے ونے کوئی مدینے ونے کوئی مدینے سورا کون آکے تے داویر مار گئے